میری نوری کیا کر رہی ہے؟ موبائل دیکھن پاپے کھائی۔ واؤ، گڈ مارننگ ہو گئی ہے۔ واؤ، گڈ مارننگ نوری۔ ماں صدقے جائے، تکو جی پاپڑ۔ میں لے دوں گا اپنی بیٹی کو۔ لو جی، میری نوری پاپڑ کھا رہی ہے، نال نال موبائل دیکھ رہی ہے۔ ادھر تکو نا۔ گڈ مارننگ فیضان۔ Good morning daddy. کیا کر رہے ہو؟ میں پاپڑ کھا رہی ہوں۔ دیکھو، میں کیا اس کا موٹو پتلو۔ موٹو پتلو پاپڑ کھا رہے ہو؟ روحان، گڈ مارننگ۔ روحان، روحان، یہ لو۔ وہ دیکھو۔ کیا جی؟ ڈیڈی، موٹو پتلو کھاؤ پاپڑ۔ ادھر وی پاپڑ پکڑے جے، ادھر وی پاپڑ پکڑے ہوئے جے، ادھر وی پاپڑ پکڑے ہوئے جے۔ تے اسی کر لئیے پہلاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو بیلیو۔ تے ڈال لو میرا بیٹا، ڈال۔ تے جیسا کہ تہانوں میں دس چکا ہاں، گڈ مارننگ ہو گئی ہے، بچے سویرے سویرے اٹھے جے، نال ہی موبائل، ادھر سلائم تے نال پاپڑ چل رہے ساریاں دے سویرے سویرے۔ شغل میلہ لگیا، تک لو۔ نوری صاحب ادھر لگے نیں ماشاءاللہ۔ ایہہ دیکھ لو تسی، ایہہ دیکھو نورا میرا ادھر چل رہیا سرکار، ادھر میرا روحان، فیضان سوری، تے ادھر میرا روحان ماشاءاللہ بیڈ دے اوپر پائی ہونی چڑھے نیں۔ شاباش میرے بچو، آپ جلدی جلدی کھاؤ، جلدی جلدی کھاؤ۔ یہ شاپر لے کے پھینکو۔ میں پھینک دیتا ہوں، چلو۔ تے ایہہ دیکھو جی ہن، ایہہ لو، بس انہاں دا ایہی رونق میلہ جے، شغل میلہ جے۔ تے ماشاءاللہ تینوں جٹ پے گئے جے، اکٹھے ہو گئے جے۔ اللہ خیر ہی کرے، بس ایہہ دعا کرو کہ لڑائی اور پھڈا نہ ہو جاوے کدھرے، باقی کوئی ٹینشن نہیں ہے۔ مکس تے ہو گئے نیں پاپڑ، پاپڑ تے مکس ہو گئے نیں۔ اب لڑنا نہیں، آرام سے بیٹھ کے کھانے۔ اچھا، ہاں، شاباش۔ تے لو جی سرکار کے وی جیہڑا جے نا، انہاں دی تے شغل میلہ پارٹیاں چلدیاں رہن گیاں۔ چلو کھاؤ، کھاؤ اب۔ تے باقی انشاءاللہ، دیکھیا ساڈے فیضان دی برتھ ڈے ہوئی سی، تے ساڈے سالے دا مڑا جیہڑا نا محمد اذان دی کلاس چ پڑھدا وا۔ اچھا، تے او ایہدے واسطے کیک لے کے آیا سی، سرپرائز۔ تے اج محمد اذان دی برتھ ڈے ہے، تے اج فیضان اوہدے واسطے سرپرائز گفٹ لے کے جائے گا۔ اور ہاں، فیضان اس کے لیے آج سرپرائز گفٹ لے کے جائے گا اور سرکار نوں پتہ نہیں ہوئے گا۔ تسی ویڈیو دے ٹھیک ہو گیا۔ کھاؤ، کھاؤ۔ تے لو جی، فیضان صاحب اج محمد اذان واسطے سرپرائز گفٹ لے کے جان گے تے اسی اوہدے واسطے سرکار دے بڑا ہی بہترین سوہنا جیہا ٹریک سوٹ لے کے آئے آں ماشاءاللہ۔ تے جے نا پتہ نہیں بیگم میری نے پیک کر چھڑیا یا نہیں کر چھڑیا، جے نہ کیتا ہویا تے تہانوں ضرور دکھاواں گا۔ جے پیک کر چھڑیا ہویا تے فیر میں کجھ نہ کہہ سکدا، تے باقی او تہانوں میں دکھانا جے پیک نہیں ہویا۔ تے اج اسی اوہنوں جا کے سرپرائز گفٹ دیاں گے، بچہ خوش ہو جائے گا۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں خوشیاں ہوندیاں سنگیو کہ جیہڑیاں نا انسان سوچے نا، چھوٹیاں چھوٹیاں خوشیاں وی بڑیاں بڑیاں وڈیاں ہو جاندیاں۔ تے زندگی گزارنے واسطے چھوٹے چھوٹے پل ہی جیہڑے نا بہت اچھے ہوندے نیں۔ تے اس کہندے نیں ٹینشن بھری دنیا وچ ایہہ چھوٹے چھوٹے لمحات ہوندے نیں جنہاں نوں تسی اپنی زندگی وچ اپنا لو گے نا تے فیر خوش رہو گے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ایہہ تک لو تسی، انجوائمنٹ ہو رہی ہے۔ تے انہاں نوں میں اللہ حافظ کہاں۔ ٹھیک ہے بچو، اللہ حافظ، اللہ حافظ، bye bye, bye bye, bye bye, love you, love you, love you, love you. لڑنا نہیں ہے، آرام سے بیٹھ جاؤ بابا۔ اچھا میرے بچو، تے ساڈا جیہڑا نا دروازہ تھوڑا جیہا ایہہ جام ہے، تے جناب عالی کے وی جیہڑا جے اینوں تھوڑا سیٹ اپ کرنا میں ہن انشاءاللہ تعالیٰ۔ ایہہ تھوڑا گڑبڑ رہندا وے، پر اینوں کسے نوں نہ لیا کے نہ رندا جیہا مارنا ہے، تے اینوں سیٹ اپ کراں گے بہترین جیہا انشاءاللہ تعالیٰ۔ تے باقی تہانوں دکھانے آں سرکار کے وی جیہڑا نا او گفٹ پیک کر چھڑے کونی، کتھے ہے؟ تے لو جی، تہانوں سوٹ اجے پیک کونی ہویا، تے تہانوں دکھانے آں اوہدا اوور ویو۔ واؤ۔ تے بچیاں نے، آ تک لو، میں جتھے جتھے جانا نا، انہاں میرے مگر مگر۔ اتھے بیٹھ جاؤ، ادھر بیٹھ جاؤ، ادھر بیٹھ، ادھر بیٹھو، ادھر بیٹھو میرے بچو، ادھر بیٹھو۔ چلو ادھر بیٹھ جاؤ، ادھر بیٹھ جاؤ اوپر چلو۔ پھر میں نے نانو کے گھر نہیں لے کے جانا کسی کو بھی۔ ادھر بیٹھ جاؤ، ادھر بیٹھ جاؤ۔ او نو، یہ کیا کر دیا بچو؟ ارے بچو، یہ کیا کر دیا؟ غلطی سے ہو چکا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے لو جناب، کہ وی تہانوں دکھانے آں ماشاءاللہ۔ تے ایہہ دیکھو، اسی اوہدا سوٹ لے کے آئے آں بہترین جیہا۔ تے سرکار کلر بہت ہی پیارا ہے۔ تے بیگم نوں آکھنے آں ذرا ایہنوں تھوڑا باہر کڈھ کے دکھاؤ، تے اسی فیر تہانوں تھوڑا باہر دکھانے، نہ آکھو کہ شاپر شرنگ جیہا دکھا چھڑے نیں۔ تہانوں ٹاپ دکھا دینے آں، باقی تے تہانوں ٹراؤزر نہیں، خالی ٹاپ جیہڑا نا کھول کے دے دیو 2 سیکنڈ، کہ بھئی جیہڑا نا ساڈی آڈینس دیکھے گی کہ ماشاءاللہ، ایہہ تکو جی، سبحان اللہ، ایہہ دیکھو جی، ماشاءاللہ بڑا پیارا سوٹ ہے۔ مینوں تے ایہدا کلر بہت پیارا لگا ہے، ماشاءاللہ بہت سوہنا کلر ہے۔ تے تسی وی دسو کیسا کلر ہے۔ تے محمد اذان تے ماشاءاللہ بہت ہی فٹ آوے گا۔ تے ماشاءاللہ باقی نوں اسی پیک شیک کراں گے، فیر سرکار انشاءاللہ تعالیٰ نا اوہنوں جاواں گے تے سرپرائز گفٹ دے کے آواں گے تے اوہ خوش ہو جائے گا ماشاءاللہ۔ لو you ہو گیا۔ تے ایہہ لو جی، ایہہ تسی پیک کر لو۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا نا باقی اسی ہن چلنے آں شاپ۔ کوئی بات نہیں، سارے مل کے بیٹھ کے کھاؤ نا، سب مل کے بیٹھ کے کھاؤ، لڑتے نہیں ہیں۔ اچھا، او آرام سے بیٹھ جاؤ نوری، اس کے پیچھے نہ جاؤ ورنہ گر جائے گا سارا۔ ہاں، تے باقی انشاءاللہ تعالیٰ ٹھیک ہے سنگیو۔ ہن تہانوں اک ہور اتھینٹک چیز دکھانی ہے کہ بھئی اوہ میں بعد چ دسنا، ذرا میں شوز پا لواں۔ تے ایہہ تک لو میں چپلاں پائیاں، میں شوز پا لواں تے فیر تہانوں دسنا واں کہ بھئی اک ہور کیہڑا کم ایسا۔ A few moments later. بیلیو، آہندے ہوسو ماموں پاکستانی نے کہ چال ہے، تہانوں پتہ سختیاں بڑیاں ہو گئیاں۔ ایہہ شیشے اساں چھپا کے رکھے سن، پتہ نہیں کتھے پئے سن۔ 2 دن ہو گئے، 2 دن ہو گئے، میں لوڑ لوڑ کے تھک گیا۔ تے جناب ایہہ ہن شیشے لبھے نیں تے میں کیہا نال ہی دستی جیہڑا نا ایہناں نوں میں لا دیاں کہ بھئی رسک نہیں نا لینا سنگیو، رسک تے لینا ہی نہیں نا، ذرا وی نہیں رسک لینا۔ تے حالات بڑے خراب ہو گئے، اوہ ایہی ہویا نا۔ ہیں؟ ہاں، ایہہ بچیاں نے اوپر گہما گہمی پائی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ لگ جائے، کس طرح لگسی؟ ایہہ پتہ نہیں۔ اوہو، غلط ہو گیا۔ لو ہاں سنگیو کہ بھئی، اوئے ہوئے۔ جنج وی ہویا، میں دنگا سدھا جیہا فی الحال لا چھڑیا۔ ایہہ شیشہ اک لگ گیا جی۔ ایہہ جناب دوآ شیشہ لگا لگا جی، الحمدللہ۔ بہترین اور VIP۔ اسی اج تک موٹر سائیکلاں نوں شیشے نہیں لائے، پر ہن سانوں لانے پے گئے جناب اعلیٰ۔ جناب اعلیٰ، ہن سانوں لانے پے گئے۔ ایہہ بعد چ ٹائٹ کر لواں گے انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ۔ ایہہ لو جی جناب، ایہہ ساڈے شیشے لگ گئے جے VIP قسم دے۔ تک لو موٹر سائیکل 70 ساڈے نوں شیشے لگ گئے جے۔ تے جیہڑا جناب باقی انشاءاللہ تعالیٰ ساریاں اسی قانونی جیہڑے اقدامات ہن نا، اوہنوں اسی فالو کر رہے ہاں جناب۔ کوئی وی ایسی ہینکی پھینکی نہیں ہے۔ موٹر سائیکل نوں شیشے کوئی نہیں سن لگے، اوہ وی اساں لا لئے۔ تے ایہہ سب تسی لا لو چیزاں شیزاں، بعد چ نہ آکھیو کہ بھئی چالان ہو گئے نیں، FIR ہو گئی ہے۔ جیہڑیاں جیہڑیاں چیزاں ہن ساریاں نال لاؤ تے باقی لو you ہو گیا۔ Many hours later. او جی، میرے بیٹے کو کیا ہوا ہے؟ بتاؤ نا، ادھر سے بتاؤ۔ او نو میرا بیٹا، او نو، لو you, love you. مجھے مارا ہے۔ کس نے؟ میں نوری کو مارتا ہوں ابھی تو مجھے۔ اے دیکھو جی، ادھر دیکھو نا ذرا، سب کو دکھاؤ کیسا فیشن کیا ہے۔ اے دیکھو جی فیضان نے، فیضان ہاتھ نیچے کرو، فیضان دکھاؤ نا، اوپر دیکھو ذرا۔ یہ دیکھو جی ماشاءاللہ فیضان کیسا لگ رہا ہے، بہت خوبصورت لگ رہا ہے، بیوٹیفل لگ رہا ہے۔ فیضان اسے صحیح کرو ذرا۔ اے ادھر دیکھو ماشاءاللہ، نوری بھی لو جی تیار ہو گئی ہے، روحان بھی تیار ہو گیا ہے۔ فیضان، ہم کدھر جا رہے ہیں؟ کیا کرنے ادھر؟ ہم تو آزاد برتھ ڈے کریں گے۔ برتھ ڈے گفٹ دینے۔ ہاں، ہم اسے برتھ ڈے گفٹ دینے جا رہے ہیں۔ وہ گفٹ لے کے آؤ ماما سے۔ لو جی سرکار کے بھی اسی جا رہے ہیں سرکار سسرال۔ محمد دکھاؤ ادھر، ادھر دکھاؤ، ادھر دکھاؤ۔ اے تاں کجھ جیہا تہانوں دسیا سی نا۔ اچھا، دو مجھے ایک منٹ، دکھاؤ ادھر۔ ماما نے پیک کر دیا ہے نا۔ لو جی۔ اچھا، چھوڑو تو سہی نا ایک منٹ۔ لو جی، ایہہ گفٹ تک لو پیک ہو گیا جی، بہترین VIP جیہا۔ تے اسی ہن لے کے چلنے آں اوتھے تے دیکھنے آں اس بچے دی کے تاثرات آؤندے نیں، فیر تہانوں نال نال شیئر کراں گے۔ تے بچے میرے بہت ایکسائٹڈ ہوئے نیں تے اسی لے کے چلنے آں۔ ایہہ جیہڑی نوری ہے نا، تہانوں پتہ ہے نوری، ایہہ نوری جیہڑی ہے نا، ایہہ نوری ایہہ بڑے تنگ کردی ہے مینوں۔ چلو جی چلیے، چلو جی۔ A few moments later. لو ہاں جی، ماشاءاللہ اسی پہنچ آئے جے۔ پہلاں تہانوں کیک دے درشن کروا دئیے۔ تے ماشاءاللہ بہت سوہنا کیک ہے ماشاءاللہ جی۔ تے دو جی فیضان، ہیپی برتھ ڈے we کرو دو۔ Happy birthday. ادھر دو، ادھر دو، ادھر دو۔ یہ لو۔ Thank you. لو جی ماشاءاللہ جیہڑا ہے۔ لیکن اس کا کیا ہے؟ تے لو جی ماشاءاللہ گفٹ دے چھڑیا، تکو بلون شلون لگے جے بہترین VIP۔ تے سرکار جیہڑا جے گفٹ دے چھڑیا سی سرکار اذان نوں۔ تے باہر روحان ساڈے نے ببلی پائی ہے تے میں ہن اوہنوں قابو کر لاں۔ تے باقی میں تہانوں بس ایہو ماحول دکھانا سی، باقی لو you ہو گیا۔ کیک تک لو جی، سلیم صاحب نے کیک بڑا VIP بنوایا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ 2 hours later. Birth day سے فارغ ہو کے آ گئے گھر؟ مزہ آیا؟ لو ہاں جی، ہن رومال شال پہ لیندے نیں۔ بچے آ گئے نیں گھر۔ ایہہ تکو، ایہہ نورے نوں تکو۔ نورے، کیک تکائیں منہ تے۔ نوری، منہ تے کیک تکا۔ ایہہ تکو جی۔ کوئی بات نہیں، ٹھیک ہو جائے گا۔ ایہہ ساڈے روحان صاحب وی آ گئے۔ لو جی، اتھوں بلون شلون وی لے چکے دو ترے۔ تے باقی سنگیو بیلیو، انشاءاللہ تعالیٰ امید کرنا کہ تہانوں ویڈیو اج دی پسند آئی ہووے گی۔ تے بہت ہی مزہ آیا، انجوائے کیتا ہے، بچے خوش ہو گئے نیں۔ تے جے ویڈیو پسند ہے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاؤں میں یاد رکھو تے ویڈیو نوں وائرل کرو، وائرل، وائرل۔